نظر کی آنکھ کا تارا علی علی اہل وفا کے دل کا سہارا حضرات زی وقار عثمان غنی دی واری آ گئی ایک دن ایک صحابی نے دیکھا عثمان غنی بازار وچ کھلوتے ہوئے نے مولا علی شیر خدا بازار وچ آ گئے حضرت عثمان غنی مولا علی دے چہرے وال ویکھیا تے عثمان غنی مسکرا پے حضرت عثمان غنی مسکرا پے او ویکھن والے نے پوچھا عثمان غنی ایک پہلے تے بازار وچ کھلوتے ہو حضرت مولا علی دا انتظار کیتا ہے علی دے چہرے وال ویکھے آئے پھر علی وال ویکھ کے مسکرائے کیوں وہ حضرت عثمان غنی کہندے نے بیلیا اور تے وجہ کوئی نہیں میں اپنے نبی رو ویکھے میرے آقا بازار وچ آ کے علی دے نکلن دا انتظار کردے سن جدو علی ہوندے سن میرے آقا انجی علی دے چہرے وال ویندے سن نالے مسکرا پیندے سن اور تے وجہ کوئی نہیں میں اپنے آقا دی سنت پہ ادا کرنا اہل نظر کی آنکھ کا تارا اور اعظم یہ مغفرت کی سند ہے ہمارے پاس اے لوگوں یہ مغفرت کی سند ہے ہمارے پاس ہم ہیں علی کے اور ہمارا علی علی جیڑا جیڑا سمجھدا میں مولا علی نال پیار کرنا علی صرف میرا ہور کسے دا نہیں اپنے ہتھاں نو بلند کر کے گواہی دے کے پڑھو ہم ہیں علی کے ہمارا ہم ہیں علی کے اور رب کعبہ دی قسم ہے آج بھی مومن تے منافق دی پہچان کرنی ہوئے علی دا نعرہ مارو صحابہ دی سنت مومن تے منافق دا پتہ لگ جاندہ ہے ہم ہیں علی کے اور ہمارا فیض گنجینہ صاحب معطر پسینہ حبیب کبریا جناب حضرت سیدنا و مولانا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب القدر واجب الاحترام پیارے بزرگوں نوجوان دوستو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ حضرات زی وقار ماہ رجب المرجب شریف دا آج دوسرا جمعۃ المبارک 1447 سن ہجری اور 12 رجب المرجب شریف دا آج دینے حضرات زی وقار انشاءاللہ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر اسی امام العاشقین امام المتقین تاجدار حل عطا داماد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تاجدار ولایت مسلمانہ دے چوتھے خلیفہ حضرت سیدنا و مولانا علی المرتضی شیر خدا حیدر کرار کرم اللہ تعالی وجہہ الکریم دا ذکر خیر کرانگے اسے حوالے دنال قرآن مجید فرقان حمید دی آئے مبارکہ آپ دے سامنے میں تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے
رب کائنات نے قرآن مجید دے اندر پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاماں دی شان نو بڑا واضح طور تے بیان فرمایا، جتھے تمام صحابہ دی شان بیان کیتی گئی ہے۔ علماء کرام محدثین فرماندے نے حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ انہاں ہستیاں دے وچوں نے کہ جس ہستی دے متعلق اللہ تعالیٰ نے قرآن پاک دیاں تقریباً 300 آیتاں نازل فرمائیاں نے، 300 آیات طیبات حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دے حق وچ آپ دی شان اور فضائل دے وچ اللہ نے نازل فرمائیاں، جنہ وچوں ایک آیت میں آپ دے سامنے پڑھی۔ اللہ پاک نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا، انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وہم راکعون۔ اللہ نے ارشاد فرمایا کہ بے شک اللہ تہاڈا مددگار ہے، اللہ تہاڈا ولی ہے، اور اللہ دا رسول تہاڈا ولی ہے، اور ایمان والے بھی تواڈے مددگار نے، تواڈے ولی نے، تواڈے دوست نے، کہ جڑے نماز قائم کرن والے، زکوٰۃ ادا کرن والے نے اور رکوع کرن والے نے۔ علماء فرماندے نے اے آیہ مبارکہ بھی کہ ایمان والے جڑے نماز قائم کردے نے، صدقہ و خیرات کردے نے، رکوع دی حالت وچ بھی کردے نے، فرمایا اس تو مراد حضرت مولا علی شیر خدا دی ذات ہے۔ علی پاک رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نماز ادا فرما رہے سن، تو نماز ادا کردیاں ایک سوالی نے صدا دیتی مسجد دے دروازے اگے کھلو کے کہ اے اللہ، میں تیری مخلوق دے سامنے بڑیاں صداواں کیتیاں نے لیکن کسی نے بھی منو خیر نہیں پائی، میں تیرے دروازے تے آ گیا۔ علی پاک رضی اللہ تعالیٰ عنہ نماز ادا فرما رہے، رکوع دی حالت وچ نے آپ دے کن وچ فقیر دی صدا آئی، آپ دے مبارک ہاتھ دوتے ایک انگوٹھی سی، علی پاک رضی اللہ عنہ نے اس انگوٹھی نو اتاریا، رکوع دے وچ ہی آپ نے دروازے والوں انگوٹھی سٹی۔ اللہ پاک نو علی دی اے ادا ایڈی پسند آئی، ایسے ادا نو قرآن بنا کے نازل فرما دیتا۔ اللہ بھی تہاڈا مددگار ہے، اللہ دا رسول بھی مددگار ہے، اور ایمان والے بھی مددگار نے جڑے نماز قائم کردے نے، زکوٰۃ دیندے نے، صدقہ و خیرات دیندے نے، پاویں رکوع وچ ہی کیوں نہ ہون، اس حال وچ کیوں رکوع کرن والے نے۔ تو حضرات سے وقار او علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ، اعلیٰ حضرت امام اہل سنت مجدد دین و ملت حضرت الشاہ امام احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ تعالیٰ علیہ، آپ ارشاد فرماندے نے نبی پاک علیہ السلام دیاں جتنیاں احادیث دا ذخیرہ ہے، علی پاک رضی اللہ تعالیٰ عنہ نو اے فضیلت حاصل ہے کہ کسے بھی صحابی دے بارے حضور علیہ السلام دیاں انیاں حدیثاں فضائل وچ نہیں مل دیاں جنیاں حدیثاں علی پاک دے بارے آقا نے بیان فرمائیاں نے۔ اے فضیلت ایک جزوی فضیلت اللہ نے حضرت مولا علی شیر خدا نو عطا فرمائی اور پیارے آقا علیہ السلام نے عطا فرمائی۔ برادران اسلام، کون علی، کون شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ؟ حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دی جڑی ماں ہے، او میرے آقا علیہ السلام دی سگی چاچی ہے، اور علی پاک دے والد دا نام جناب ابو طالب ہے۔ جدوں حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت ہونے والی سی، تو جدوں بھی نبی پاک علیہ السلام نے اپنی چاچی دے ویڑے وچ آنا،
حضرات ذوالفقار نبی پاک علیہ السلام نے فرمایا، حدیث پاک ہے، فرمایا کہ جڑی فاطمہ بنت اسد علی پاک دی ماں دا نام بھی فاطمہ سی اور انہاں دے والد دا نام اسد، فاطمہ بنت اسد علی پاک دی جڑی امی جان نے اور نبی پاک دی چاچی نے آقا علیہ السلام نے انہاں دے بارے فرمایا کہ امی بعد امی، فرمایا میری ماں آمینہ تو بعد فاطمہ بنت اسد بھی میری ماں ہے۔ اچھا بولو ذرا سبحان اللہ۔ علی پاک دی امی نو حضور نے اپنی ماں آکھیا اور اتنی شان آقا نے انہاں نو عطا فرمائی کہ جدوں علی پاک دی امی جان حضرت فاطمہ بنت اسد دا وصال ہویا، پردہ دنیا تو کیتا، تو نبی پاک علیہ السلام آج اسی کہنے ہیں کہ یا رسول اللہ مرن تو بعد ساڈی قبر وچ آ جایا جائے۔ حضور علیہ السلام جس قبر وچ آ جان اس قبر وچ چانن ہی چانن ہو جانے نے، جتھے نبی پاک نے آ جانا ہے اس قبر وچ آگے دا کی کام ہے۔ حضرات ذوالفقار آج اسی کہنے ہیں یا رسول اللہ مرن تو بعد قبر وچ جائیے تے جو اکھ کھلے تے چہرہ تہاڈا سامنے ہوے، آج اسی دعاواں کرنے ہیں۔ فاطمہ بنت اسد کون ہے؟ حضرات ذوالفقار جدوں علی پاک دی امی دا وصال ہویا تو حضرت فاطمہ بنت اسد دی قبر جدوں کھودی گئی تو نبی پاک علیہ السلام آپ قبر دے وچ اترے اپنی زندگی دے اندر اور نبی پاک علیہ الصلوۃ والسلام انہاں دی قبر وچ لیٹ گئے۔ ہائے ہائے۔ تو حضرات ذوالفقار آج کوئی بندہ ایسا ہوے جدی قبر وچ حضور ہون، او بڑے بختاں والا تے نصیباں والا ہے، قبر نور والا نور ہو جاندی ہے تے جدی قبر وچ حضور بنفس نفیس زندگی وچ آپ لیٹ جان، اس فاطمہ بنت اسد دی پھر کی شان ہوے گی۔ حضرات ذوالفقار او فاطمہ بنت اسد جدوں نبی پاک نے ہونا تے اٹھ کے کھڑیا ہو جانا تے حضور علیہ السلام نے ایک دن عرض کیتی کہ تسی میری ماں ہو تے تسی میرے آیا اٹھ کے کیوں کھلوندیاں جے؟ تو حضرت فاطمہ بنت اسد کہنے لگیاں یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں اٹھ کے اس واسطے کھلونی ہاں کہ جیڑا میرے پیٹ دے وچ بچہ ہے، علی پاک دی ولادت دا ویلا قریب سی، ماں کہنے لگی کہ جدوں میں اونی ہاں تے میرے پیٹ وچ اے بچہ اکڑدا ہے اور زبان حال نہ بول کے کہندا ہے کہ اماں اٹھ کے کھڑی ہو جا، تینوں نہیں پتا نبیاں دا سلطان پہ آوندا ہے۔ اے ادب دے واسطے اے مینوں کھڑیاں کر دیندا ہے، یا رسول اللہ اے بچہ جڑا ہے میرے جسم وچ بول کے کہندا ہے کہ اماں اٹھ کے کھڑی ہو، وہ میرے آقا علیہ السلام تشریف لے کے آ رہے۔ حضرات ذوالفقار یہ ہستیاں جنہ پیدا ہوں تو پہلے بھی نبی پاک علیہ السلام دا ادب کر کے دکھایا، اور جدوں حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت مبارکہ ہوئی، 3 دن گزر گئے تے علی پاک جڑا نا او پیدا ہوئے نے، حضور علیہ السلام مبارک دین واسطے چاچی دے کول آئے تو آقا علیہ السلام نے آ کے فرمایا چاچی جان تانوں مبارک ہوے پتر دی، تے چاچی دے چہرے اتے پریشانی تو حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ ول ویکھ کے نبی پاک علیہ السلام نے فرمایا ایڈا سونا پتر اللہ نے عطا کیتا ہے تانوں خوش ہونا چاہیے تے تسی پریشان ہو۔ حضرات ذوالفقار چاچی بول کے کہندی ہے سونیا اللہ نے پتر تے بڑا سونا عطا کیتا لیکن 3 دن ہو گئے نے اکھاں نہیں کھولدا، 3 دن ہو گئے نے اکھاں نہیں کھولدا، مینوں انج ڈر لگدا ہے جویں اکھاں تو نبی نہ ہے۔ حضرات ذوالفقار میرے آقا علیہ السلام نے فرمایا چاچی جان ذرا مینوں دے دیو۔ میرے آقا نے علی پاک نو اپنے ہتھاں دے وچ اٹھایا، جدوں علی پاک میرے آقا دے ہتھاں وچ آئے علی نے اکھاں کھولیاں، علی پاک نے اکھاں کھول کے میرے آقا علیہ السلام دے چہرے وال ویکھیا، میرے آقا علیہ السلام نے فرمایا چاچی جان تسی کہندے ہو اے دیاں اکھاں کوئی نہیں، لیکن اگر محمد کو پوچھ دے ہو میں تے اے کہنا وا کائنات وچ انج دیاں اکھاں ہی کوئی نہیں۔ آقا علیہ السلام فرماندے نے میں تے اے کہنا انج دیاں اکھاں کائنات وچ ہے ہی نہیں، ایڈیاں سونیاں۔ علی پاک نے سب تو پہلے اکھاں کھولیاں تے نبی پاک علیہ السلام دے چہرے دا دیدار کیتا۔ حضرات ذوالفقار مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے حضور دا چہرہ سب تو پہلے کیوں ویکھیا؟ حضرات ذوالفقار آج کوئی اکھ کھول دا ہے وہ اپنی ماں نو ویندا ہے،
اج کوئی اکھ کھولدا اپنے باپ دے چہرے نو پہلا ویندا ہے، کوئی چاچے تائے دے چہرے نو ویندا ہے، کوئی ماسی پھپھی نو ویکھدا ہے، لیکن علی او وے جن نے سب تو پہلے اکھ کھولی ہے تے نبی پاک نو ویکھیا ہے۔ اور جدوں علی پاک رضی اللہ تعالی عنہ نے اکھ کھولی تے نبی پاک دے چہرے ول ویکھیا نا، حضرت زیواکار علی دیاں اکھاں نبی دیاں اکھاں وچ، نبی دیاں اکھاں علی دیاں اکھاں وچ، حضرت زیواکار مولا علی شیر خدا میرے آقا علیہ السلام دے چہرے ول ویکھی جاندے نے، ویکھی جاندے نے، ویکھی جاندے نے، اکھ وی نہیں چمکدے۔ حضرت زیواکار عالم تصور وچ پوچھئے مولا علی اینا کیوں ویندے ہو، میرے آقا دے چہرے ول اینا کیوں ویندے ہو؟ تے حضرت سلطان العارفین سلطان باہو نے قلم اٹھایا، آپ نے اودا ترجمہ اپنے الفاظ وچ بیان کیتا، آپ فرماندے نے اے تن میرا چشمہ ہووے تے میں مرشد ویکھنا رجاں مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کچا اتنا ڈٹھیا وی مینوں صبر نہ آوے، میں ہور کی دے بل اے پجا مرشد دا دیدار ہے باہو، مرشد دا دیدار ہے باہو، مینوں لکھ کروڑا حجاں حضرت زیواکار حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ آقا دے چہرے وال ویکھن دے، حضرت بابا بلے شاہ رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے پہلی پوڑی عشق تیرے دی پل صراط تیرا لوکی حج مکے نو جاندے میں مکھ ویکھاں تیرا۔ حضرت زیواکار آقا علیہ السلام نبی پاک دے چہرے وال ویکھی جاندے نے، حضرت مولا علی شیر خدا وقت گزردا رہا، وقت گزردا رہا، ایک دن علی پاک رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دی بارگاہ وچ بیٹھے، حضور علیہ السلام نے علی پاک نو کھڑیاں کر لیا، توجہ ہے علی پاک نو کھڑیاں کیتا نبی پاک علیہ السلام نے، میرے آقا نے فرمایا علی کھڑا ہو جا، حضرت علی پاک عرض کر دینے سونیا حکم ہوئے، میرے آقا علیہ السلام نے فرمایا علی اینا تے 10 بچپن وچ 3 دن گزر گئے تو اکھاں کیوں نہ کھولیاں، جدوں میں آ کے چکیا تے فوراں اکھاں کھول لیاں سن، حضرت علی عرض کر دینے سونیا میں جتھے پیدا ہویا او سی بیت اللہ، جتھے میں پیدا ہویا سی بیت اللہ، اللہ نے مینوں اسد اللہ بنا کے بھیجیا ہے، میرے دل دی مرضی بن گئی، اکھاں کھلا سامنے حبیب اللہ ہوئے، یا رسول اللہ میرے دل دی مرضی بن گئی، ہن اکھاں کھلن تے سامنے حبیب اللہ ہونا چاہیے، میں اسد اللہ میں سامنے حبیب اللہ ہونا چاہیے،
میرے آقا علیہ السلام نے فرمایا لے اج تینوں اسی بھی انعام عطا کرنے یا رسول اللہ کی انعام ہے؟ میرے آقا علیہ السلام نے فرمایا النظر الی وجہ علی عبادہ، فرمایا دنیا والیو محمد دا اعلان سن لو، جیڑا جیڑا علی دے چہرے وال ویکھے گا او دا ایک ایک پل عبادت وچ گزر جائے گا۔ فرمایا علی نو اساں بھی انعام عطا کر چھڑیا، جیڑا علی دا چہرہ ویکھے گا اللہ انہوں عبادت دا ثواب عطا فرمائے گا۔ میرے آقا علیہ السلام دے غلاموں آج اسی تے علی پاک دا چہرہ نہیں ویکھ دے تے ساڈے واسطے بھی آقا نے فرمایا میری اون والی امت بھی پریشان نہ ہوئے۔ اما عائشہ صدیقہ تمام حلال زادیاں دی ماں، اچھا بولو، ہاں تمام مسلمانہ دی تے مومنہ دی ماں حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی یا رسول اللہ علی دے چہرے وال ویکھنا عبادت ہے تے قیامت تک بڑے امتی اجے ہونے نے تے جے او بھی عبادت کرنا چاہن تے علی دا چہرہ تے انہاں ویکھنا نہیں تے انہاں واسطے بھی کوئی انعام ہے وے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا پریشان نہ ہوو، ذکر علی جن عبادہ، فرمایا جیڑا علی دا ذکر کرے گا اللہ انہوں بھی عبادت دا ثواب عطا فرمائے گا۔ تو آج اسی علی دا ذکر پہ کرنے ہیں اور گویا اسی اللہ دی عبادت کرنے پہ ہیں، کیونکہ علی دا ذکر کرنا میرے آقا علیہ السلام نے فرمایا عبادت ہے۔ حضرات زیوکار قرآن مجید دی جڑی آیت مبارکہ خطبے وچ پڑھی ہے او دا بھی ترجمہ سنا دیاں، اینج نہیں ایک باری محبت نہ اچھا بولو۔ اللہ نے ارشاد فرمایا فَإِنَّ هو مولاه وجبريل وصالح المؤمنين والملائكة بعد ذلك ظهير۔ حضرات زیوکار رب کائنات نے ارشاد فرمایا بے شک اللہ مومنہ دا مولا ہے، فرمایا اللہ دا جبریل بھی ایمان والیاں دا مولا ہے، اگے اللہ نے فرمایا صالح المؤمنین، او جڑا مومنہ دے وچوں بڑا صالح وے او بھی اللہ او بھی مومنہ دا مولا ہے۔ حضرات زیوکار مفسرین فرماندے نے صالح المؤمنین تو مراد مولا علی دی ذات ہے، یعنی اللہ دسنا چاہتا ہے دنیا والے اللہ بھی تہاڈا مولا ہے، جبریل بھی مولا ہے، علی بھی مولا ہے، علی بھی مولا ہے۔ حضرات زیوکار جیسے واسطے اسی علی پاک نو مولا علی کہنے ہیں کیونکہ اللہ دے قرآن نے علی نو مولا آکھیا ہے۔ تے جدوں میرے آقا دی واری آئی میرے آقا علیہ السلام نے ایک دن مولا علی دا گھٹ پھڑیا، صحابہ اکرام دی موجودگی وچ ہوا وچ لہرایا، میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا من قلت مولا فہذا علی مولا، فرمایا جدا محمد مولا ہے اودا علی بھی مولا، جدا محمد مولا اودا سارے بھئی جڑا علی پاک نے مولا مانا دا اچھا بولو جدا محمد مولا ہو دا، پھر انجی ایک باری گج کے بولو جدا محمد مولا ہو دا علی بھی۔ اور آج اگر کوئی آکھے علی نو مولا کیوں آندے ہو تو اسی آنے آساں قرآن پیش کرنے ہیں، اسی نہیں اللہ نے آکھیا۔ تے جے جبریل امین علیہ السلام مولا ہو سکتے نے فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ وَجِبْرِيلُ، اللہ بھی مولا تے جبریل بھی مولا۔ 28واں پارہ ہے وصالح المؤمنین، مومنہ وچ جڑا صالح وے او بھی مولا ہے۔ علی پاک نو مولا اسی نہیں آکھیا، اللہ نے آکھیا اور اللہ دے رسول نے آکھیا ہے، جی اللہ تے اللہ دے رسول نے آکھیا تے اسی بھی آنے ہیں۔ حضرات زیوکار ایک دن میرے آقا علیہ السلام دے غلاموں حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ جدوں آپ پیدا ہوئے نا تو نبی پاک علیہ السلام نے مولا علی نو ہتھاں وچ اٹھایا تے علی پاک نو نبی پاک علیہ السلام نے گڑتی دیتی، او بولو تے صحیح، علی پاک نو کی دیتی
ਗੁੜਤੀ ਦਿੱਤੀ, ਘੁੱਟੀ ਜਿਹਨੂੰ ਆਂਦੇ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਜ਼ੀਵਕਾਰ ਅੱਜ ਸਾਡੇ ਘਰ ਬੱਚਾ ਪੈਦਾ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਬਾਪ ਪੁੱਤਰ ਨੂੰ ਗੁੜਤੀ ਦਿੰਦਾ ਜਾਂ ਮਾਂ ਗੁੜਤੀ ਦਿੰਦੀ ਹੈ, ਕੋਈ ਚਾਚਿਆਂ ਤਾਇਆਂ ਵਿੱਚੋਂ ਗੁੜਤੀ ਦੇ ਦਿੰਦਾ اور ਗੁੜਤੀ ਦਿੱਤੀ ਜਾਂਦੀ ਹੈ ਕਿਸੇ ਮਿੱਠੀ ਸ਼ੈ ਦੀ, ਸ਼ਹਿਦ ਦੀ ਦੇ ਦਿੰਦੇ ਨੇ ਜਾਂ ਕੋਈ ਖਜੂਰ ਥੋੜੀ ਜਿਹੀ ਖਿਲਾ ਦਿੰਦੇ ਨੇ ਜ਼ਾਇਕੇ ਵਾਸਤੇ, ਕੋਈ ਚੀਨੀ ਪਾ ਕੇ ਕਿਸੇ ਸ਼ੈ ਵਿੱਚ ਥੋੜਾ ਜਿਹਾ ਮਿੱਠਾ ਮੂੰਹ ਵਿੱਚ ਡਾਲ ਦਿੰਦੇ ਨੇ ਕਿ ਗੁੜਤੀ ਦਿੱਤੀ ਜਾਂਦੀ ਹੈ ਬੱਚੇ ਨੂੰ। ਫਲਾਂ ਬੰਦੇ ਨੇ ਚਾਚੇ ਤਾਏ ਨੇ ਬਾਪ ਨੇ ਇਹਨੂੰ ਗੁੜਤੀ ਦਿੱਤੀ ਹੈ। ਅਲੀ ਹੋਵੇ ਜਿਹਨੂੰ ਗੁੜਤੀ ਕਿਸੇ ਆਮ ਬੰਦੇ ਨੇ ਨਹੀਂ ਦਿੱਤੀ, ਨਬੀਆਂ ਦੇ ਸੁਲਤਾਨ ਨੇ ਦਿੱਤੀ ਹੈ। اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے گڑتی کسے مٹھی شادی نہیں دیتی، نبی پاک علیہ السلام نے اپنی زبان علی دے منہ وچ رکھ دیتی، اللہ اکبر، اپنی زبان حضور نے علی پاک دے منہ وچ رکھی، علی پاک نبی پاک علیہ السلام دی زبان نو چوستے نے۔ جدوں علی پاک پیدا ہوئے تو گڑتی نبی پاک نے دیتی تے دتی کا دی حضور علیہ السلام نے اپنی زبان علی پاک دے منہ وچ پائی۔ اسی طرح سیدہ کائنات حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ پیدا ہوئیاں تے انج گڑتی نبی پاک نے انہوں نے بھی دیتی۔ پھر فاطمہ دے گھر سیدہ دے گھر جدوں حضرت امام حسن پیدا ہوئے وڈا پتر علی دا، تو حضرت امام حسن نے اٹھا کے انہوں نے بھی گڑتی نبی پاک نے دیتی تے اپنی زبان مبارک امام حسن دے منہ وچ پائی۔ جدوں امام حسین پیدا ہوئے اس وقت بھی گڑتی نبی پاک علیہ السلام نے دیتی تے اپنی زبان مبارک امام حسین دے منہ وچ پائی۔ او بھائی بولو، اے پنج تن پاک نے، انہاں نوں گڑتی حضور نے دیتی ہے تے کوئی مٹھی شے نہیں، مطلب شہد وغیرہ کوئی اس طرح دی چیز نہیں، اپنی زبان مبارک۔ سوال نہ کریے کہ یا اللہ وجہ کی ہے؟ کوئی بھی بچہ دنیا دا پیدا ہوئے انہوں کوئی نہ کوئی مٹھی چیز کھلائی جاندی ہے، انہوں گڑتی مٹھی چیز نہ دیتی جاندی ہے، لیکن تیرے نبی نے گڑتی مٹھی چیز نہ نہیں دیتی، اپنی زبان نہ دیتی ہے۔ تو اللہ تعالیٰ نے ارشاد فرمایا سوال تے تہاڈا بندا ہی نہیں، کائنات وچ کوئی شے ہے ہی نہیں جڑی محمد دی زبان نالوں مٹھی بنائی ہوئے۔ اچھا بولو، اچھا بولو، اچھا بولو، کائنات وچ کوئی شے ہے ہی نہیں جڑی محمد مصطفیٰ دی زبان نالوں مٹھی اللہ نے بنائی ہوئے۔ حضرات ذوالفقار اللہ نے قرآن وچ حضور دی زبان دیاں قسماں یاد فرمائیاں، وقیل ہی سونیا تیری بولی دی قسم، وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى۔ اللہ فرماندا ہے جدوں میرا محبوب بولدا ہے تے اے نہیں بولدا میں رب بول رہا، انہو لقول رسول کریم، فرمایا اے قرآن میرے کریم رسول دا کلام ہے، اے دا قول ہے، مٹھا کلام ہے۔ میاں محمد بخش رومی کشمیر بولے آپ ارشاد فرماندے نے ککھ سواد نہ مشری اندر کھنڈاوی چکھ ڈٹھیاں ساریاں چیزاں نالوں اوے گلا نبی دیاں مٹھیاں ساریاں چیزاں نالوں اوے گلا نبی مٹھیاں۔ توجہ، میرے آقا علیہ السلام نے گڑتی دیتی حضرت مولا علی نو۔ ان ساڑھے رواج کی ہے اگر دادکیاں وچوں کوئی گڑتی دے وے تے لوگ کہندے نے پہ اے دیاں عادتاں چاچے تے تر گئیاں، اے دیاں عادتاں تائے تے تر گئیاں، اے دیاں عادتاں اپنے پیو تے گئیاں۔ اگر کوئی نانکیاں وچوں گڑتی دے وے تے بچہ کوئی بھی شرارت کرے تے آندے نے اے اپنے مامے تے گیا ہے، اے جناب فلاں بندے تے گیا ہے نانکیاں والوں۔ یعنی دنیا دے ہوتے اصول ہے جیڑا گڑتی دیندہ ہے لوکاں دا ایک خیال اور ذہن بن جاندہ ہے کہ حضرات ذوالفقار اے دیاں عادتاں فلاں بندے دے ہوتے گئی ہیں جن نے انہوں گڑتی دیتی ہے۔ علی ہوئے جنہوں گڑتی نبیاں دے امام نے دیتی ہے۔ اس واسطے علی پاک دیاں ساریاں عادتاں مصطفیٰ کریم تے چلیاں گئی،
علی دیاں آیتاں کدے تے گئیاں نے؟ علی پاک رضی اللہ تعالی عنہ دی صورت بھی مصطفیٰ تے علی پاک دی سیرت بھی مصطفیٰ تے۔ حضرات عزیز وقار میرے آقا علیہ السلام دے غلاموں، جدو علی پاک رضی اللہ تعالیٰ عنہ جوان ہو رہے تو ویڑا نبی کریم دا سی۔ مزے دی گل لے وے، نبی پاک دا بچپن تے ویڑا مولا علی دا، تے جدو علی پاک دا بچپن تے ویڑا نبی پاک دا۔ توجہ ہے وے، جدو نبی پاک علیہ السلام پیدا ہوئے سن تو والد دا سایہ سر تے نہیں سی، تو جناب ابو طالب نبی پاک علیہ السلام دے چاچا سن، انہاں نے حضور علیہ السلام نو اپنے گھر لے آندا اور انہاں نے نبی پاک علیہ السلام دی پرورش کی تھی۔ نبی پاک علیہ السلام جناب ابو طالب دے گھر جوان ہوئے، جدو نبی پاک علیہ السلام جوان ہوئے تے جناب ابو طالب دا حالات جڑے نے بڑے کمزور سن، گھریلو معاشی حالات اتنے مضبوط نہیں سن، تو نبی پاک علیہ السلام دے نال جڑے دوسرے چاچا سن، چاچا عباس تے چاچا امیر حمزہ، آپس وچ مشورہ کیتا کہ ابو طالب ساڈا بھرا ہے تے کیوں نہ ہووے اودے گھر دے حالات ٹھیک نہیں تے اللہ انہوں پتر دتے نے تے پتراں دی پرورش اودے واسطے کرنا بڑی مشکل ہے، تے انج کریے کہ اسی اودا ایک ایک پتر لے لینے ہاں، چلو ساڈے بھرا ابو طالب دا پار کچھ ہولا ہو جائے گا۔ یعنی اے عمل کر کے انہوں نے دسیا کہ جدوں اپنے ماڑے ہون بھرا ماڑے ہون تے انہاں دا بازو بننا چاہیے۔ ہن علی پاک انہاں دے بھائی جعفر، علی پاک دے تیسرے بھائی عقیل اور چوتھے بھرا طالب بھی سن، جنہاں دی کنیت دی وجہ تو علی پاک دے والد نو ابو طالب آکھیا جاندا ہے۔ ہن علی پاک رضی اللہ تعالیٰ عنہ بھی چھوٹے نے، دوسرے پراوی نے نال نبی پاک علیہ السلام آپ دا چاچا امیر حمزہ تے چاچا عباس اے سارے کٹھے ہو کے جناب ابو طالب دے ویڑے وچ آئے تے آ کے جناب ابو طالب نو کیا کہ تواڈے حالات کمزور نے، اسی تواڈے دست و بازو بننا چاہنے ہاں، تسی انج کرو کہ اے جڑا ایک ایک تواڈا پتر ہے نا، اسی انہاں نو اپنے گھر وچ لے جانے ہاں، جا کے اسی پرورش کران گے، تواڈا وی سا جڑا اے تھوڑا جا سوکھا ہو جائے گا اور آسانی دے نال تسی اپنے گھر دا نظام چلا لو گے۔ حضرات زیوکار جدوں واری لین دی آ گئی، میرے آقا علیہ السلام دے چاچا عباس بولے، اپنے پرا ابو طالب نو کہن لگے، پراوا مینوں اپنا پتر عقیل دے دے۔ جدوں چاچا حمزہ دی واری آئی، اپنے پرا ابو طالب نو آکھیا کہ اے جعفر مینوں دے دے۔ جدوں میرے آقا دی واری آئی، میرے آقا علیہ السلام نے مولا علی نو پھڑ کے گود وچ بٹھا لیا۔ آقا فرمایا، چاچا علی میرا ہے، علی مینوں دے دے۔ علی میرا ہے، علی مینوں دے دے۔ میرے آقا علیہ السلام نے مولا علی نو گود وچ اٹھایا تے لے کے میرے آقا علیہ السلام گھر وچ آ گئے۔ ہن علی پاک میرے آقا علیہ السلام دے ویڑے وچ جوان ہوئے۔ حضرات زیوکار میرے آقا علیہ السلام دے غلاموں، علی ہوئے جن نے زبان حضور دی نو چوسیا ہے۔ ساڈا پتر اج سونا ہوئے تے ماں کی کر دی او دے منہ وچ فیڈر رکھ دیندی، دودھ پا کے یا ویسے چوسنیاں نکل آئیاں ہون، او خالی چوسنی منہ وچ رکھ دیندی ہے، او بچہ چوسدا سو جاندا ہے، ورنہ بچہ روندا ہے او دودھ پیندا فیڈر دے نال یا چوسنی نو چوسدا سو جاندا ہے۔ حضرات زیوکار او علی جدی میں گل پیا کرنا وا، جدوں علی نے سونا ہوندا سی تے پتہ کینج سوندا سی؟ حضرات زیوکار اج دی ماں اگر اپنے پتر نو سلانا ہوئے او فیڈر منہ وچ رکھ دیندی ہے یا چوسنی منہ وچ رکھ دیندی ہے۔ جدوں علی نے سونا ہوندا سی، میرے آقا علیہ السلام اپنی زبان علی دے منہ وچ رکھ دیندے سن، علی میرے آقا دی زبان نو چوسدے نے۔ حضرات زیوکار تے اے نہیں کہ میرے آقا منہ وچ رکھ کے فوراً کڈ لیندے نے۔ حضرات زیوکار جنی دیر تک علی سو نہیں سی جاندا، میرے آقا علی نو اپنی زبان چساندے ہی رہندے۔ جنی دیر تک علی سوندا نہیں سی، اونی دیر میرے آقا اپنی زبان منہ وچوں نہیں سن کڈ دے۔
او علی او دی شان پھر کون بیان کرے؟ میرے آقا علیہ السلام دے غلاموں، آقا علیہ السلام نے فرمایا انا مدینۃ العلم وعلی بابها، میرے آقا فرمایا میں علم دا شہر ہاں، علی او دا دروازہ ہے۔ جاہل جہالت دا علی دے نال کوئی تعلق نہیں۔ علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نے علم زندگی ہے اور جہالت موت ہے۔ علم زندگی ہے اور علم تو بغیر انسان مویا ہی ہے، جے اگر جاہل ہے تو او سمجھو کہ مویا ہی ہے، وہ زندہ لاش ہے۔ علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کولوں سوال ہویا، میرے آقا میں تے نہیں نہ آکھیا علم دا دروازہ ہے۔ علی پاک رضی اللہ تعالیٰ عنہ کو ایک بندے نے سوال کیتا، حضور علم بہتر ہے یا مال بہتر ہے؟ آج اسی اس بندے نو بڑا بہترین انسان سمجھنے ہیں زمانے دے اندر جدے کو پیسہ بہتا ہوئے، لیکن علی پاک کو بھی سوال ہویا جی علم بہتر ہے یا مال بہتر ہے؟ کون علی؟ علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ارشاد فرمایا مال دی گل کرنا ہے، علم او چیز ہے، علم دا تے مال دا کی مقابلہ؟ فرمایا علم او وے جڑا نبیاں دی وراثت ہے، علم نبیاں دی وراثت ہے، اور مال تے فرعون تے قارون دی بھی وراثت نہیں رہا، وہ بھی غرق ہو گیا۔ علم دا تے مال دا مقابلہ، دوجا بندہ اٹھیا کہنے لگا مولا علی میرا بھی سوال ہے، یہ جواب پھر دے وہ، علم بہتر ہے یا مال بہتر ہے؟ علی پاک رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا علم او وے جیڑا انسان دی حفاظت کردا ہے، تیری حفاظت کردا ہے، اور مال او وے جدی تینوں حفاظت کرنی پیندی ہے۔ علم بہتر ہے۔ مولا علی کو تیسرے بندے نے بھی یہی سوال کیتا جی مینوں بھی دسو علم بہتر ہے کہ مال بہتر ہے؟ حضرات زواکار علی پاک نے فرمایا علم بہتر ہے، کیونکہ علم موے جنہ تقسیم کرو گے وددا جائے گا، مال جنہ خرچ کرو گے ایک کٹدا جائے گا۔ حضرات زواکار چوتھا بندہ اٹھیا مینوں بھی دسو علم بہتر ہے یا مال بہتر ہے؟ مولا علی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا علم بہتر ہے، کیونکہ علم عاجزی پیدا کرتا ہے اور مال تکبر تے غرور پیدا کرتا ہے۔ مولا علی نے فرمایا علم بہتر ہے، کیونکہ علم بندے نو وفادار تے با ادب بناتا ہے، اور مال بندے نو غدار تے گستاخ بنا دیتا ہے۔ علی پاک نے علم دی شان بیان کی تھی، تو حضرات زواکار پتہ چلیا علم دا دروازہ آکھیا مولا علی نے، تے امی مصطفیٰ نے فرما دیتا ہے۔ علی پاک دے غلاموں سنیا جی علی پاک دا فرمان، آج اسی بھی علی دے غلام ہون دے نعرے لانے ہاں، تے آج بڑے بڑے تانوں علی دے ملنگ ملن گے۔ قرآن جنہوں نے نہیں پڑھنا ہوندہ، جنہوں نے قرآن نہ تعلق ہی نہیں، نماز جو نہ کدی لاگے نہیں ہونا، تے اسی علی دے ملنگاں، لیکن علی پتہ کون ہے؟ میرے آقا فرمایا القرآن مع علی وعلی مع القرآن، فرمایا قرآن علی دے نال ہے، علی قرآن دے نال ہے۔ علی کدی قرآن تو جدا نہیں ہویا، اور آقا فرمایا جتھے علی ہے اتھے حق ہے، اتھے حق ہے جتھے علی ہے۔ حضرات زواکار میرے آقا علیہ السلام دے غلاموں مولا علی شیر خدا دا فرمان سنو۔ علی پاک نے ایک دن ارشاد فرمایا لوکو قرآن مجید دے اندر 6666 آیتاں نازل ہوئیاں نے، 6666 آیتاں۔ علی پاک فرماندے نے مینوں ہر آیت دے بارے پتہ ہے، ہر آیت دے بارے علی پاک فرما رہے مینوں ہر آیت دے بارے پتہ ہے، کیڑی مکے وچ نازل ہوئی، کیڑی مدینے وچ نازل ہوئی ہے، کیڑی گرمی وچ نازل ہوئی، کیڑی سردی وچ نازل ہوئی۔ علی پاک فرمایا مینوں پتہ ہے کیڑی رات نو نازل ہوئی، کیڑی دن نو نازل ہوئی، کیڑی جنگ وچ نازل ہوئی، کیڑی جنگ تو بغیر نازل ہوئی، کیڑی بازار وچ نازل ہوئی، کیڑی گھر وچ نازل ہوئی، کیڑی مسجد وچ نازل ہوئی، تے کیڑی غار وچ نازل ہوئی۔ فرمایا جیڑی آیت دے بارے پوچھے گئے علی او دی مکمل تفصیل دسے گا، کتھے نازل ہوئی ہے تے کیوں نازل ہوئی۔ ایسا علم علی دے کول قرآن دا۔ مولا علی شیر خدا نے ایک دن فرمایا کہ میں سورت فاتحہ آپ نا لگے ایک صحابی نو نال، علی پاک نے فرمایا میں تینوں سورت فاتحہ دی تفسیر لکھوانا۔ علی پاک نے نہ لکھوانا شروع کیتا، ہن صحابی کہنے لگے کہ علی پاک نے الحمدللہ سورہ فاتحہ دی تفسیر شروع کی تھی۔ آپ فرماندے نے پہلے الف دی تفسیر لکھ، الحمد پورے لفظ دی نہیں صرف الف دی۔ وہ کہندے نے کئی گھنٹے لنگے الف دی تفسیر ہی ختم نہ ہوئے۔ علی پاک فرماندے
فرماندے نے ہن لام دی تفسیر لکھ علی پاک لکھواندے رہے 2-4 گھنٹے گزر گئے صحابی آندے نے میں لکھدا رہیا لام دی تفسیر لکھی الحمد دے وچ جڑا ہائے اس ہے دی تفسیر لکھ او کہندے نے میں لکھدا رہیا اگے میم دی لکھ میں لکھدا رہیا اگے دال دی لکھ فرماندے نے پورا دن لنگ گیا تے الحمد دی تفسیر ہی پوری نہ ہوئی ہائے ہائے الحمد دی تفسیر پوری نہ ہوئی علی پاک نے فرمایا منو اس خالق کائنات دی عزت دی قسم ہے علی نو اللہ نے قرآن دا اتنا علم عطا فرمایا ہے اجے تے الحمد دی تفسیر پوری نہیں ہوئی اگر میں سورہ فاتحہ دی کلی تفسیر لکھواواں 70 اونٹ صرف انہاں ورقیاں دا پار چکن واسطے چاہیے 70 اونٹ جنہ وچ میں صرف سورہ فاتحہ دی تفسیر لکھوانی علی تے ایسا قرآن والا ہے ایسا قرآن والا علی آپ فرماندے نے جدو میرا دل کردا ہے کہ میں رب نال گلاں کراں تے میں کر لینا تے جدو میرا دل کرے اللہ میرے نال گلاں کرے تے اودوں بھی میں کر لینا سوال تے پیدا ہوندا ہے علی پاک کیویں گلاں کردے نے تے رب کیویں کردا ہے علی پاک نے فرمایا جدو میرا دل کردا نا میں اللہ نال گلاں کراں میں نماز وچ کھلو جانا ترجمہ پڑھو نا بندہ اللہ نے گلہ کردا ہے یا اللہ تیرے واسطے ساریاں تعریفاں نے میں تیرے کولی مدد چاہنا تیری میں عبادت کرنا مینوں سیدھے رستے اتے چلا دے مینوں انعام والیاں دے رستے تے چلاویں بریاں دے رستے تے بچاویں یہ بندہ اللہ نے گلہ کردا ہے آندے نے جدوں میرا دل کردا میں اللہ نے گلہ کراں تے میں نماز وچ کھلو جانا تے مولا علی جدوں تہاڈا دل کرے اللہ میرے نال گلاں کرے تے اودوں کی کردے ہو فرمایا قرآن کھول لینا ادو میں قرآن پڑھنا شروع کر دینا نماز وچ میں رب نہ گلاں کرنا جدو قرآن پڑھنا تے پھر میرا رب میرے نہ گلاں کردا او میرے رب دا کلام ہے جس دل کرے میں رب نہ گلاں کراں حضرات زیوکار اس واسطے پتہ لگیا ہن علی دا اثر ملنگ تے وہی ہوئے گا جدا تعلق قرآن نال بھی ہوئے گا تے نماز نال بھی ہوئے گا تو جڑا کہ نہیں نماز تے صرف پاسے رہن دیو انہوں کو تمہیں پئی پاسے دے رہے تیرا بھی علی نہ تعلق نہیں آج شراب پی کے چرس پی کے اور پنگ پی کے علی دا نام لین والے نے فکر کرنی چاہی دیئے حضرات زیوکار علی دا نام ناپاک زبان تے نہیں ہونا چاہی دا علی پاک ہے وہ دا ذکر کرن واسطے بھی زبان دا پاک ہونا ضروری ہے یا رسول اللہ یا علی زندہ باد علی دا نام لینا ہوئے تو پھر اند مسجد وچ بہ کے با وضو ہو کے لیا کر علی بڑا پاک ہے مولا علی پتہ کی فرماندے نے آپ فرماندے نے جڑے نشے کرن والے پنگاں پی کے تے چرساں پی کے تے شراباں پی کے علی ہم تیرے ہیں نماز پڑھنے کے لیے اور بتھیرے ہیں اے نعرے لان والے انہاں دا تعلق علی پاک نہ کوئی نہیں حضرات زیوکار مولا علی شیر خدا فرماندے نے نہر دے وچ شراب دا ایک قطرہ ڈگے بھائی توجہ میرے ول کرو نہر دے وچ شراب دا قطرہ ڈگے پانی دی نہر چلدی ہوے تے شراب دا قطرہ ایک ڈگے علی پاک فرماندے نے اس نہر دا پانی لگے کسے کھیت نو تے اس کھیت دے وچوں سبزہ اگے تے اس سبزے نو کوئی ڈنگر مجھ کھاوے یا گائے کھاوے او مجھ دے دودھ علی او دودھ بھی نہیں پی سکدا غور کرو علی پاک نو نشے نال شراب نہ اتنی نفرت فرماندے نے او جانور دودھ دے جدے نہر وچ پانی دا قطرہ شراب دا ڈگا سی فرمایا میں او دودھ بھی نہیں پیواں تے آج وہ نشے کر کے علی دے نعرے لان والے معاذ اللہ علی پاک دے نام دی توہین ہے بے ادبی علی پاک دے نام دی علی دا نام لینا تے با وضو ہو کے لینا سی اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل وفا کے دل کا سہارا
پا کے پڑھو اہل وفا کے دل کا سہارا حضرات ذی وقار اہل نظر کون میں ایک دن حضرت اما عائشہ صدیقہ فرماندیاں نے میں اپنے حجرے دے اندر حجرہ بالکل مسجد نبوی دے نال اما عائشہ صدیقہ فرماندیاں میں کپڑا ہٹا کے ویکھیا میرے بابا ابو بکر صدیق نماز میں پڑھدے نے نالی مولا علی شیر خدا نماز میں پڑھدے نے ابو بکر نے جدو نماز نو مکمل کیتا سلام پھیرن تو بعد علی دے چہرے وال ویکھی جاندے نے ابو بکر صدیق مولا علی دے چہرے وال ویکھی جاندے نے جدو ابو بکر صدیق حجرے دے وچ آئے اما عائشہ صدیقہ نے عرض کیتی بابا میں ویکھیا نماز پڑھن تو بعد تسی علی دے چہرے وال ویکھی جاندے ہو اے بابا وجہ کی ہے ابو بکر صدیق دے لب کھلے آپ نے فرمایا میری بیٹی میرے آقا نے فرمایا علی دے چہرے وال ویکھنا عبادت ہے نماز پوری کرن تو بعد میں رب دی عبادت پیا کردا سا اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل وفا کے دل کا سہارا میں دسا ہور علی کدیاں کدیاں اکھاں دا تارا ہے ایک دن حضرت عمر فاروق بھی وچ بیٹھے ہوئے نے میرے آقا نے فرمایا جدا میں مولا ہاں اودا علی بھی مولا ہے حضرت عمر فاروق مجمع وچ اٹھ کے کھڑے ہو گئے عمر فاروق نے علی پاک دا ہاتھ پھڑیا تے عمر بول کے کہندے نے علی تسی صرف عمر دے مولا نہیں بلکہ عمر دے بھی مولا کائنات سارے مومنہ دے مولا اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل وفا کے دل کا سہارا حضرات ذی وقار عثمان غنی دی واری آ گئی ایک دن ایک صحابی نے ویکھیا عثمان غنی بازار وچ کھلوتے ہوئے نے مولا علی شیر خدا بازار وچ آ گئے حضرت عثمان غنی مولا علی دے چہرے وال ویکھیا تے عثمان غنی مسکرا پے حضرت عثمان غنی مسکرا پے او ویکھن والے نے پوچھا عثمان غنی ایک پہلے تے بازار وچ کھلوتے ہو حضرت مولا علی دا انتظار کیتا ہے علی دے چہرے وال ویکھے آئے پھر علی وال ویکھ کے مسکرائے کیوں وہ حضرت عثمان غنی کہندے نے بیلیا اور تے وجہ کوئی نہیں میں اپنے نبی رو ویکھے میرے آقا بازار وچ آ کے علی دے نکلن دا انتظار کردے سن جدو علی اوندے سن میرے آقا انجی علی دے چہرے وال ویندے سن نالے مسکرا پیندے سن اور تے وجہ کوئی نہیں میں اپنے آقا دی سنت پہ ادا کرنا اہل نظر کی آنکھ کا تارا اور اعظم یہ مغفرت کی سند ہے ہمارے پاس اوے لوگوں یہ مغفرت کی سند ہے ہمارے پاس ہم ہیں علی کے اور ہمارا علی علی جڑا جڑا سمجھدا میں مولا علی نال پیار کرنا علی صرف میرا ہور کسے دا نہیں اپنے ہتھاں نو بلند کر کے گواہی دے کے پڑھو ہم ہیں علی کے ہمارا
ہم ہیں علی کے اور رب کعبہ دی قسم ہے اج بھی مومن تے منافق دی پہچان کرنی ہوے علی دا نعرہ مارو صحابہ دی سنت مومن تے منافق دا پتہ لگ جاندا ہے ہم ہیں علی کے اور ہمارا ہم ہیں علی کے اور ہمارا کہ میں ذرا دوجے الفاظ وچ بولا علی کے چاہنے والوں کے دل کالے توجہ اے صرف شعر نہیں یہ عقیدہ ہے یہ نظریہ اور ایمان ہے اور ہر مسلمان دا میرا تے تہاڈا یہ ترجمانی کر رہے ہیں اسی اپنے عقیدے دی کہ علی کے چاہنے والوں کے دل کالے نہیں ہوتے علی کے چاہنے والوں کے دل کالے نہیں ہوتے جہاں نور ولایت ہو وہاں تالے نہیں ہوتے جہاں نور ولایت ہو وہاں تالے اور علی میں ساتھ یاروں کے پیار کر کے ہے بتلایا اچھا بولو سبحان اللہ علی نے ابو بکر نال پیار کیتا علی نے عمر نال پیار کیتا علی عثمان نال پیار کیتا یاران دے نال علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے پیار فرمایا علی نے پیار یاروں سے ہے کر کے ہمیں کو بتلایا صحابہ کے جو دشمن ہو علی والے نہیں ہوتے صحابہ کے جو دشمن ہو علی والے نہیں ہوتے جدو حضرت عثمان غنی دی شہادت ویلا آیا علی پاک نے امام حسن تے حسین نو بھیجیا فرمایا پترے جا کے عثمان دے گھر دی حفاظت تساں کرنی ہے ساڈے عثمان نو کوئی شہید نہ کرے امام حسن تے حسین عثمان دے پہرے دار نے ایسے دا رنگ عاشق نے بیان کیتا ہے علی زادوں میں بتلایا تحفظ کر کہ اس ماں کا جو رکھے بغض اس ماں سے علی والے نہیں ہوتے جو رکھے بغض اس ماں سے علی والے نہیں ہوتے علی کے چاہنے والوں کے دل کالے توجہ ہے بے نا آخری
حاضری آخری حاضری ہے ایک باری ہتھاں نوں اٹھا کے حیدر دا نعرہ مار کے دسو صرف اسی ہی علی والے حقیقی علی دے منن والے حیدر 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 باہر والے بھی بولو بھائی سارے سارے دے علی خان حیدر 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 نعرہ حیدری نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ حیدری یوں بیان کرتے ہیں سنی داستان اہل بیت حضرات سی وقار الحمدللہ اسی حضور دی آل نہ بھی پیار کرنے ہاں حضور دے اصحاب نال بھی پیار کرنے ہاں تے اے تے علی دی تھوڑی جی نشان ہے اے تے اسی اپنا نصیبہ پہ چمکانے ہاں ورنہ علی ہووے کہ ساری زندگی بھی شانہ بیان کریے تے علی دی شان ختم ہو سکتی اللہ تعالیٰ دی بارگاہ دعا کرنے ہاں اسی علی نو بھی منیے تے جویں علی نے منن دا حکم دیتا ہے صحابہ نو اونج منیے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے